میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آمد نو پاک پیغمبر دے صحابہ دی عظمت سناواں. میرے پیغمبر دے صحابہ خالی کے کنام دا قرآن اعلان فرمام دے, فرمایا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم. خالق کائنات نے فرمائے میرے پیغمبر دے صحابہ آپس دے اندر نرم دل نے, آدے سینا میرے پیغمبر دا پیارا صحابی عثمان نرم دل نظر آندے. میرے پاک پیغمبر نے فرمائے جنگ لڑن واسطے جانے ساز و سامان دی ضرورت, عثمان کھڑے ہوئے فرمایا اللہ دے پاک پیغمبر میں حاضر ہاں. آدے سینا میٹھے پانی دے کوے دا تذکرہ ہویا نا, فرمایا سیابا میٹھے پانی دا کنواں جڑا بندہ خرید کے دے گا, فرمایا کائنات دا رب اس بندے نوں جنتاں تا کرے گا. اس مام دے کولو مسلماناں دی تکلیف برداشت نہ ہوئی, اتنے نرم دل عثمان. فرمایا پاک پیغمبر میں میٹھے پانی دا کنواں خرید کے دواں گا. میرے پاک پیغمبر دا صحابی عثمان, میرے سونے پیغمبر دا دور دماد عثمان, کون عثمان آدے سی نم جدی وجہ تو 1400 صحابہ جنت دا ٹکٹ پا گئے, جس عثمان دی وجہ تو خالق کائنات تو عثمان دا نرم دل ہونا, عثمان دا تقوا, عثمان دی پرہیزگاری, عثمان دا کیا اتنا پسند آئے کائنات دے رب نے 1400 صحابہ نو جنت دا ٹکٹ عطا کر دیتے. کون عثمان؟ اینج پاک پیغمبر علیہ السلام بیت اللہ دی زیارت کرن واسطے ہر عمر دی سا عمر دی نیت دے نال سونے پیغمبر نے سفر جاری کیتے. اج حدیبیہ دے مقام تے پہنچے نے نا, ادھر کفار نے پلاننگ کر لئی, فرمایا مسلماناں نو مکے دے اندر داخل نہیں ہون دینا. پاک پیغمبر فرماندے نے او کفار او مشرکین مکہ, اسی لڑن واسطے نہیں آئے, اسی تے بیت اللہ دیاں زیارتاں کرن واسطے آئے. سونے پیغمبر نے اج عثمان نو سفیر بنا کے کفار دی مشرکین مکہ دی طرف بھیجے. پاک پیغمبر علیہ السلام دا اے پیارا صحابی عثمان جدو مکے دے اندر پہنچیا نا, مکے دے سردار آندے نے عثمان بیت اللہ تیرے سامنے طواف کر لے, عثمان زمزم تیرے سامنے زمزم پی لے, عثمان حجر اسود دے بوسے لے لے. پیارے عثمان کی فرمان دے نے اگر میرے پاک پیغمبر اتھے نہیں, عثمان بیت اللہ ول ویکھنا گوارا نہیں کردا, اگر سونے پیغمبر اتھے نہیں عثمان زمزم نو چمنا گوارا نہیں کردا, اگر میرے سونے پیغمبر اتھے نہیں عثمان کئی زمزم مار دے سونے پیغمبر دے اوپر, عثمان زمزم نہیں پیوے گا. حضرات پاک پیغمبر علیہ السلام دے صحابی مکے دے اندر ادھر سونے پیغمبر تک خبراں پہنچیاں, فرمایا عثمان نو شہید کر دیتا گیا. پاک پیغمبر دی اکھاں تے اندر آنسو آ گئے, سونے پیغمبر عثمان دی وجہ تو رونا شروع کر دیتے. پاک پیغمبر علیہ السلام غمگین ہو گئے, فرمایا عثمان نو شہید کر دیتا گیا. سونے پاک پیغمبر علیہ السلام نے صحابہ نو جمع کیتے, فرمایا میرے صحابہ ادھر تے آؤ تے سینا, فرمایا لبیک و صادق یا رسول اللہ. سونے پیغمبر حکم کرو کس واسطے بلائے, فرمایا میرے صحابہ میرے تک خبراں پہنچیاں نے مشرکین مکہ نے عثمان نو شہید کر دیتے. میرے صحابہ سارے رل کے سارے مل کر کے مل باتا کرو, اج بیعت کرو میرے حق تے کہ اسی انی دیر تک اس جگہ تو نہیں جاواں گے جب تک عثمان دی شہادت دا بدلہ نہیں لے لواں گے. اج پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام صحابہ کولو بیعت لے رہے نے نا, کدی صدیق حد رکھ دے, کدی عمر حد رکھ دے, کدی میرے پاک پیغمبر علیہ السلام دا پیارا صحابی علی حد رکھ دے, کدی طلحہ تے زبیر حد رکھ دے نے, کدی حسن و حسین حد رکھ دے نے, اج 1400 صحابہ حد رکھ لیندے نے. پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابہ ساڈے نال ایک عثمان وی آیا سی نا, اج اگر عثمان ہوندا
عثمان بھی میرے ہاتھ دے ہاتھ رکھ کے بیعت کردا فرمایا میرے سیاپا آ ہاتھ میرا وے تے اے ہاتھ فرمایا سونے عثمان دے ایک ہاتھ سونے پیغمبر اپنا رکھے ایک ہاتھ عثمان دی طرف رکھے کائنات دے رب نو اتنا پیارا نقشہ لگے خالی کے کائنات نے قرآن بنا کے بھیج دیتے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یباجیونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وأثابہم فتحا کریما کائنات دے رب نے اعلان کر دیتا فرمایا سارے آواز تے جنت دے اس عثمان دی وجہ تو سارے سیاپاں نوں جنت ملی کون میرے پیار پیغمبر دا سیاپی عثمان اک شرم گیا والا نسب اللین اک شرم گیا والا نسب اللین عثمان پیارا زنورین بیعت کیتی جس دی حضرت علی صدیق عمر عثمان علی